میاں صاحب فرماندے نے تھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگی باپ نال بڑا پیار ہوندا اے حضرات بیٹیاں جڑیاں ہوندیاں نے اے اگلے گھر دی اماں توندیاں نے اے بیٹیاں جڑیاں ہوندیاں نے فرمایا قیامت دا دن جدوں ہونا اے بیٹی دے بارے پچھیا جانا اے اک باپ نو پچھیا جانا اے فرمایا اک بھائی نو پچھیا جانا اے اک خامد نو پچھیا جانا اے حضرات اس عورت دے بارے سوال ہونے اے بیٹی چاہیے سی اے جدوں باپ آوندے جدوں باروں شاون ہویا ہوندا اے حضرات کوئی پتر لگے نہیں لگدا پتر ویندے نے باپ نے کی لیاندا اے ہتھاں بل ویندے نے باپ لے آیا کی اے جدوں بیٹی ویندی اے بیٹی پتراں بل نہیں ویکھدی باپ دے ہتھاں بل نہیں ویندی حضرات بیٹی پانی لے کے آ جاندی اے ابا جی میں پانی لیاں ہتھ تو لو ابا جی پیر صاف کر لو حضرات بیٹی کھانا پیش کر دیے تھیاں لئی او پردیس وے بابل اے پتراں لئی جگیرا دیا